سن مجدد الفسانی شیخ سرہندی جنہ دیا کتاب میرے کول پئی ہے تھلے مجدد الفسانی آپ نے فرمایا اسلام دی عزت کفر تے کافران دی ذلت دے اندر ہے. اسلام دی عزت کفر تے کافران دی ذلت دے اندر ہے. جنہاں نے اہل کفر نو عزیز رکھا انہوں نے اسلام نو ذلیل خار کیتا. انہوں نے عزیز رکھن دا مطلب کی ہے ذرا انہوں کو نہ سمجھنا ہے. فقط تعظیم بلند جگہ تے بٹھانا نہیں, انہوں نے اپنی مجلسہ دے اندر جگہ دینا. مجدد پاک فرما رہے ہیں انہوں نے ہم نشینی اختیار کرنا, انہوں نے نال گفتگو کرنا, ساریاں چیزاں اعزاز دے اندر شامل نے. انہوں تو اور انہوں نو کتے دی طرح اپنے آپ تو دور کرو. اگر کوئی دنیاوی مجبوری بن گئی ہے مجدد پاک فرماندے نے اس مجبوری نو انج سمجھو جی میں لیٹرین وچ پیشاب کردا بندہ مجبوری نال بیندا ہے یا مجبوری حاصل ہو جاندی ہے تے دور ہو جاوے. فرمایا اسی طرح یہودیاں دے منصوبے تو انہاں دے طریقے تو انہاں دی تہذیب تو انہاں دی تعلیم تو انہاں دے ذرائع ابلاغ تو اے مسلمانوں انج دور نسو. مجبوری نہ جے کوئی ہاں جی خاص مجبوری ہے اس تو بغیر حل نہیں ہو سکتا. فرمایا ان مجبوری نال حل کریا جو کدے انہاں نال میل جول موالات محبت انہاں دے نال جفیاں پپیاں انہاں دے نال پیار محبت انہاں نو عرب والے لانتیاں شیطاناں وانگو بلا کے بیٹیاں نو پیش کر کے محمد پاک دے دین نو پیرا تھلے رول کے جیڑی قوم انج کرتی ہے حضور نے فرمایا وہ قوم برباد ہوے گی. میری گل یاد رکھ لے سب تو پہلے لانتی عرب والی قوم جیڑی مکہ تے مدینہ دا چندہ کھا کھا کے ہاں جی انج اج کافراں دے پجاری بنے بیٹھے نے. اج لکھاں مسلمان شہید ہون ہاں جی قتل ہون لانتی بولن نہ آواز نہ اٹھاون جفیاں تے پپیاں پاون صدقے جاواں محمد پاک دی نظر کمال کو. حضور نے فرمایا سب تو پہلے میرے دین نو برباد کرنے والے عرب والے لوگ ہون گے. بولو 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 مردیو.